جتنا میرے مالک دنا بلندے بلند آواز نہ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، سادات نو بھونکن والیاں تے لعنت، پاکاں دی ذات تے باواز بلند صلوات، اللہم صلی علی محمد وآل محمد۔ دعا ہے خالق و مالک اللہ اے پرخلوص محنت، خرچ اخراجات، لنگر نیازاں، بادشاہ زادی اپنی بارگاہ وچ قبول فرماوے۔ سال 9 ہجری دا آغاز ہو چکا ہے۔ میرا مالک اس ماہ مبارکہ دے صدقے، اس ماہ محرم الحرام دے وسیلے نال جیڑی جیڑی جات ذکر مظلوم کربلا ہو رہے انہاں جگہ دی، ذکر کروان والیاں دی، ذکر کرن والیاں دی، ذکر سنن والیاں دی خود حفاظت فرمائے۔ میرا مالک عزاداری تے بری نظر رکھن والیاں نو اپنے قہر و غضب دے نال نیست و نابود فرمائے۔ میرا مالک اس سال نو ساڑے واسطے باعث خیر و برکت فرمائے۔ میرا مالک عزاداری دے مقصد نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ فلسفہ کربلا، فلسفہ عزاداری نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ وارث خون حسین بقیت اللہ امام زمانہ ولی العصر حجت دوران قائم آل محمد اجل اللہ تعالی فرجہ الشریف سرکار دے ظہوری تاجیل فرمائے اور سانو اس قابل بنا دے کہ اسی بادشاہ دی زیارت کر سکیے۔ میرا مالک ہر مومن دی عزت محفوظ فرمائے، ماما بہناں دے پردے سلامت فرمائے، بیماراں نو شفا کلی عطا فرمائے، بے اولاداں نو بہترین اولاد عطا فرمائے۔ میرا مالک مرن تو پہلے سب نو زواری کربلا نصیب فرمائے۔ مخصوص دعا اس عشرے دا جتنے بھی دوست احباب نے اہتمام کیتا ہے انہاں تمام دے رزق خیر و برکت اور اضافہ فرمائے۔ تواڈے ساریاں دے جتنے مرحومین و مرحومات دنیا تو چلے گئے ان تمام دے درجات وچ بلندیاں عطا فرمائے۔ تواڈیاں تمام تر نیک دعاواں، نیک تمناواں، نیک خواہشات لاہور علی ملکہ سین اپنی بارگاہ جلد از جلد قبول و منظور فرمائے۔ دعاواں دی مستجابی واسطے بادشاہ علی اصغر دی ذات تے باواز بلند صلوات، اللہم صلی علی محمد وآل۔ کربلا ایک اکیڈمی ہے، اتھا معلم رضا پڑھیں دن۔ تھوڑے مقام تے حاضری دا پہلا شرف، عزاداران دی زیارت دی پہلی سعادت، انشاءاللہ بشرط زندگی ساواں نال 10 دن تہاڑے درمیان انشاءاللہ موجود رہا۔ اپنے علم مکمل کوشش ہے کہ پاکاں دی بارگاہ وچ خلوص نیت نال حاضری دیوی تے تسی خلوص نیت نال اپنی تھاں تے حاضری دینی۔ میرا مالک ہے ساڑی عبادت 14 دے صدقے اپنی بارگاہ وچ قبول فرماوے۔ کربلا ایک اکیڈمی ہے، اتھا معلم رضا پڑھیں دن، سٹاف ایندہ ہے کل 72، اے سر فروشن انا پڑھیں دن۔ پھر سنو، کربلا ایک اکیڈمی ہے، اتھا معلم رضا پڑھیں دن، سٹاف ایندہ ہے کل 72، اے سر فروشن انا پڑھیں دن۔ انہاں دے مضمون وی عجیبن، ادب پڑھیں دن، حیا پڑھیں دن، حسین جاکو صبر پڑھیں دن، جناب غازی وفا پڑھیں دن۔ آباد رو بابا حیدری علی۔ کربلا ایک اکیڈمی ہے، اتھا معلم رضا پڑھیں دن، سٹاف ایندہ ہے کل 72، اے سر فروشن انا پڑھیں دن۔ انہاں دے مضمون وی عجیبن، ادب پڑھیں دن، حیا پڑھیں دن، حسین جاکو صبر پڑھیں دن، جناب غازی وفا پڑھیں دن۔ اے درس ڈاویں دا کھل گیا ہے، جو داخلے دا سوالی ہوئے، ہکو میرٹ داخلے دا زوار بندہ حلالی ہوئے۔ آباد رو، ہتھاں دی خیر ہوئے بابا، زندہ و سلامت رو۔
بہت مہربانی، زندہ و سلامت رہو۔ ولیوں کی زندگی ہے پسینہ حسین کا، ظلم و ستم کی موت ہے جینا حسین کا۔ کہہ دو یزیدیوں سے کہ اب اپنے دن گنے، کیوں آغاز ہو چکا ہے مہینہ حسین کا۔ دعا ہے اس پاک مبارک مہینے دے صدقے میرا مالک ملک ایران نو، ملک پاکستان نو، اور بھی جتھے جتھے بھی مسلمان آبادن، میرا مالک تمام نو اپنے امان فرماوے، تے جڑے دشمن انہاں دا جڑا انجام ہے انہاں نو دے انجام تک پہنچاوے۔ درود پڑھو بلند آواز دے نال، صلی اللہ محمد انشاءاللہ۔ اگو جڑیاں آون والیاں مجالس ہیں ٹھیک 8 30 یا 35 تے انشاءاللہ ذکر پاک شروع کران گے۔ تو اج پہلا دن نے میں اگے بیٹھک کی گزارش کیتی ہے کہ دن تھوڑے ہوندے حصے زیادہ ہیں، دل یہی چاہتا ہے کہ انہاں 10 دنوں میں جتنا حصہ جس بھی مخدومہ دے حوالے نال ہووے ہو جائے، تو مالک کے دن ساری زندگی بار بار نصیب فرماوے۔ درود پڑھو بلند آواز دے نال، محمد و آل محمد۔ درود سارے پڑھو، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات صلی اللہ۔ چن چڑھیا ویکھن رسم بھی ہے، تھوڑے بندیاں آئے کی تھی وین سن نیاز مولا، وین پنی ہوئی خیرات۔ چن چڑھیا ویکھن رسم بھی ہے، چن چڑھیا ویکھن رسم بھی ہے، بے آشرا وچ این ثوابے، رونا لائی چن کو دیکھ لکایا اے کئی واری پتر رباب رباب۔ بسم اللہ کرنا بابا۔ چن کو دیکھ لکایا اے کئی واری پتر رباب۔ بسم اللہ کرنا۔ تے ودی پوچھ دیا شاہ تو او کیوں روندا ہے، میری دنیا دا مہتاب سیدہ دے فرمایا شاہ تھی ظاہر گئے میرے اجڑن دے اسباب اسباب۔ او فرمایا ساتھی ظاہر گئے میرے اجڑن دے اسباب۔ ہر مہینے چن چڑھدا ویکھ دیو، فطرت دا تقاضا ہے چن ویکھ کے لوگ خوش ہوندے، مگر یہ چن ویکھ کے خوشیاں دا نہیں۔ 8ویں امام تو بھی روایت، 6ویں امام تو بھی روایت کہ مدینے دے لوگ ہر چن کو چھتاں تے چڑھ کے وے دے آئے نا، مگر جڑ ویلے محرم دا چان آندائی کوئی بھی چان اسمان تے نائی وے دا، مدینے ویچ سادات دے گھرو روون دیا آوازاں بلند ہوندیاں ہیں۔ ہر کہیں کو پتہ لگ جاوے محرم دا چان چڑھ پہ آئے،
پر سوال آلیا میں دسنا چاہتا ہے چن کیڑا چڑھیا اکبر دی جنج دا چن چڑھیا تے ڈٹھا وطن اتے سغرائے تیڈا وعدہ نیڑے آ گیا ہے کھڑی آنکھیں شکل زہرا زہرا بی بی آدھی کائنات دی رونق شالا قائم روی میں ڈاگ آئی دل گھبرائے بی بی آدھی ہے میری نب ویسی چڑی خیر دی جانج بھاوے نا وطنا دے صدقے جاما شرما کے نرومی پہلی محرم میں زندگی دا پتہ کوئی نہیں میں بسم اللہ کراں سونی مکان ہو گئی ایک ہور وین جڑے ویلے حسین مولا چن ڈٹھا حالت کیڑی پردیس دے ویچ پردیسی کو پردیس دے ویچ پردیسی کو آیا جس دم نظر ہلالے پڑ انا للہ تریواری بیٹھا خاک تے شاہ لاج پا تے سوکھا سنیا میں پڑھیا سوکھا ہے پڑ انا للہ تریواری بیٹھا خاک تے شاہ لاج پا کار موخے میں دوں وہ وال والے آنکھیں میڈی سین خاتون دلالے بی بی آدھی ہے میڈی موت دکا سے دے آگے آئے اتے زینب بین میں نا صدقے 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 منزلے سوکتے زہرا دیاں دیاں محرم دا چند ڈٹھا ہے ایک ایڑی منزلے اتھا غازی دی بہن میں رکیہ سین بیوہ ہوئی ہے اے منزلے سوکو جائے جتھے سیدہ دیاں کو پہلی عید آئی ہے ایہیو منزلے جتھے غازی دی بہن بیوہ ہوئی ہے خیمے لگے ہوئے اسمان تے چند ڈٹھا زہرا دے چند رومنا شروع کیتا میری پاک سین آلیا ابالے قدم چاہ کے ویر دے کول آئین حالت کیڑیے دیکھ کے چان محرم دا رنا کافی دیر حسین بی بی آدھی ہے تو نارو میڈا چان ویر تیڈے نال جو زینب بھین شرما کے نروی سینے تے ہاتھ مار کیا کھائے حسین تو نارو میڈا چان ویر تیڈے نال جو زینب بی بی گل کیڑی کی تھی اتے چم پیشانی ہائیو ویر دی آنکھیں میں صدق کرا دارنے بی بی آدھی ہے تیرے مقصد کو رانگ لاڈے سا میڈی ماں دے دل دا چین بسم اللہ کراں روندی اکھی صاف کر کے سارے مل کے ایک صلوات پڑھو اللہ صلی اللہ محمد و آل محمد ایک دفعہ پھر زباناً معطر کرو بلند آواز دنال اللہم صلی اللہ محمد و آل محمد یہ خبر شام میں پہنچی ہے کہ زندہ ہے حسین یہ خبر شام میں پہنچی ہے کہ زندہ ہے حسین نوک نیزہ سے بھی قرآن سناتا ہے حسین آخری مصرے تے پوری توجہ دا طالبان کسے ویلے ایک لفظ تو پورا شعر بن جاندہ ہے پورے 4 مصرے بن جاندے ہیں ایک لفظ سے پوری نگاہ رہے یہ خبر شام میں پہنچی ہے کہ زندہ ہے حسین نوک نیزہ سے بھی قرآن سناتا ہے حسین اور موت آئے گی تمہیں ہم نہیں مرنے والے موت آئے گی تمہیں
ہم نہیں مرنے والے، ابن مر جانا تمہارا ہے، ہمارا ہے حسین۔ بہت مہربانی۔ ابن مر جانا تمہارا ہے، ہمارا ہے حسین۔ ایک صلوات پڑھو بلند آواز نہ، اللہم صلی علی محمد وآل محمد۔ نجران دے عیسائیاں نے، تو سب پریشان تو نہیں بیٹھے، نجران دے عیسائیاں نے کافی قافلے بھیجے، کافی لوگ بھیجے رسول خدا بادشاہ دے نال بحث واسطے، اور کافی دن بحث چلدی رہی۔ کیڑی؟ وہ آدھے ہیں عیسیٰ سب تو افضل ہے، عیسیٰ نبی سب تو افضل ہے، اور افضلیت دی دلیل کے دیندے ہیں کہ عیسیٰ بغیر باپ تو ہیں۔ پاک نبی فرمایا اگر عیسیٰ دی افضلیت دی دلیل اے ہے جو بغیر باپ تو ہیں، پھر آدم عیسیٰ تو بھی افضل ہے۔ آدم دا نہ ماں ہے نہ باپ ہے۔ بہرحال بڑی دیر، کافی دن یہ بحث چلتی رہی۔ آیت آئی، اللہ فرمایا میرا نبی انہوں نے کہہ دیو کہ تسی اپنے پتر لے آؤ، اسی اپنے لے آندے ہاں، تسی اپنیاں عورتاں لے آؤ، اسی اپنیاں لے آندے ہاں، تسی اپنے جے لے آؤ، انفسانا، اسی اپنے جے لے آندے ہاں، تے مبالغہ کر لیندے ہاں۔ جیڑا جھوٹا ہویا او دیتے کوئی عام لعنت نہیں، خدا دی لعنت۔ اچھا، جڑے ویلے عیسائیاں نو پتہ لگا، انہاں دے ذہن چاہی کہ حضور بڑا کوئی وڈا قافلہ لے کے آونگے، مگر نبی نو پورے مدینے چوں صحیح معنی وچ سچے اور سچے صرف 4 نظر آئے۔ سچے اور سچے صرف 4 نظر آئے۔ بیٹیاں وچ حسنین کریمین آ گئے، مستورات وچ جناب سیدہ مخدومہ پاک آ گئی ہیں۔ اپنے جیاں وچوں کون آیا؟ سارے بولو نا، اپنے امام دا نا سارے خوش ہو کے چاہو نا۔ اپنے جیاں وچوں کون آیا؟ علی حیدر کرار ہے۔ جڑے ویلے عیسائیاں نے انہاں ہستیاں نو آندہ ویکھیا، ترتیب کی آئی۔ استاد محترم جناب قبلہ سائی منظور حسین منظور وہ جملہ آتے ہیں، مالک درجات بلند فرماوے، ترتیب کی آئی ٹرن دی۔ جناب رسول خدا قدم چیندے ہیں، این اس سے جاتے جناب سیدہ دا قدم آندہ آئی۔ جناب سیدہ قدم چیندے ہیں، این اس سے جگہ تے مولا امیر کائنات دا قدم آندہ آئی۔ لہٰذا اس گال دی دلیل ایک جناب سیدہ دا مقام کیے۔ جناب سیدہ او ہستیاں کہ جنہاں نو اتو امامت دا پردہ ہے، تھلو نبوت دا پردہ ہے۔ میں بسم اللہ کرا جناب سیدہ۔ ہاں ایک اور گال، حق علی نہ آلے، علی سارے بولو علی، حق مولا علی دے پیچھے پیچھے ٹردہ ہے، حق علی دے پیچھے پیچھے ٹردہ ہے۔ پھر آخریاں حق علی دے پیچھے پیچھے ٹردہ ہے، جدے جدے علی او دے حق، اگے علی پیچھے حق۔ مگر اسمان نے ایک منظر صرف ایسا ویکھا ہے کہ اگے اگے بطول جا رہی ہے، پیچھے پیچھے علی جا رہے ہیں۔ صدقے جامعہ توڑے معیار نو سلام ہے بھائی۔ حیدری یا علی عیسائیاں ویکھیا، انہاں آکھیا مبالغہ نہیں کرنا۔ جڑا انہاں دا وڈا آئی، انہاں آکھیا مبالغہ نہیں کرنا، خبردار انہاں ہستیاں نال مبالغہ نہیں کرنا۔ انہاں آکھیا کل تک تے رولا پائے آسیا تے ہون آ کے میدان چھڑنا ہے پیا۔ اس آکھیا خبردار، میں ویکھ رہے ہیں اے جڑے آ رہے ہیں، اے آون آلے اگر پہاڑ نو آکھن ٹور پو تے او بھی اپنی جگہ چھاڑ دے، اور اگر انہاں دعا کی تھی کائنات تک کوئی ایک بھی عیسائی باقی نہ رہے گا۔ تو اس واسطے اگر قوم دی بقا چاہندے ہو تو انہاں نال مباہلہ نہیں کرنا۔ لہذا ثابت ہویا کہ دین خدا نو اگر طاقت اور بہادری دی ضرورت پئی ہے تو جناب حمزہ اور جناب جعفر طیار سامنے آئے۔ اگر دین خدا نو دولت دی ضرورت پئی ہے تو جناب سین خدیجۃ الکبریٰ جی ہستی سامنے آئی۔
اگر دین خدا نو امن دی ضرورت پئی ہے تے سرکار حسن مجتبی سامنے آئے. اگر علم اور طاقت نال دشمنان دین دا خاتمہ کرن دی ضرورت پئی ہے تے علی حیدر کرار دی ہستی سامنے آئی. اور اگر دین خدا نو خون دی ضرورت پئی ہے تے اولاد حسین ابن علی نظر آئی ہے. لہذا اگر دین خدا وچوں ابو طالب دا گھر کڑ دیو تے پچھے صرف یزید بچتا ہے. تے یزید تے کل بھی لعنت ہے, یزید تے آج بھی لعنت. ایک صلوات پڑھو بلند آواز دنال. اللہم صلی علی محمد و آل محمد. جویں قافلہ ٹریا, 4 لائنہ پڑھئے جناب. یوں کاروان صدق کو لے کر چلے رسول. یوں کاروان صدق کو لے کر چلے رسول. آگے نبی تھے پیچھے علی درمیان بطول. آگے علی تھے, آگے نبی تھے پیچھے علی درمیان بطول. ہاتھوں میں مصطفیٰ کے تھے عصمت کے دونوں پھول. ہر ایک قدم پہ رحمت باری کا تھا نزول. پوچھے کوئی نبی سے کہ پیارے نہ کیوں گئے. پوچھے کوئی نبی سے کہ پیارے نہ کیوں گئے. کچھ فرق جب نہیں ہے تو سارے نہ کیوں گئے. بہت مہربانی. کچھ فرق جب نہیں ہے تو سارے نہ کیوں گئے. جویں اے ہستیاں اور پھر ہر جڑے ویلے بھی 5 دن پاک دا قصہ ہویا نا, جتھے بھی 5 دن پاک دا ذکر ہویا ہے, محور و مرکز جڑی ذات بنی اور صرف جناب سیدہ دی ذات بنی. تو اگر تسی آکھو تے جویں اے ہستیاں میدان مبالہ چ گئیاں, میں جناب نو قصیدہ سناواں. ایک سارے مل کے قصیدے علی صلوات پڑھو. ذرا گرمی تروڑ صلوات پڑھو نا. اللہ جناب سیدہ دا تعارف کروان لگا. ویسے تے انہاں دی شان بیان کرنا کسے خاکی بندے دے وس دی گل ہی نہیں جنہاں دا ذاکر اللہ ہوئے. لہذا اپنی علمی بساط دے مطابق اپنی اور تہاڈی طرفوں اپنی پاک بادشاہزادی دی پاک بارگاہ دے وچ نذرانہ عقیدت پیش کریے جناب. پاک سیدہ دی عظمت تے سارے مل کے اکھاں بند کر کے صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. وہ مستور عالی مقام آ رہی ہے. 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 وہ مستور عالی مقام. یا علی ایجنے پوری طاقت نال سارے مل کے ہاتھ بلند کر کے حیدری. یا علی وہ مستور عالی مقام آ رہی ہے. وہ مستور عالی مقام آ رہی. وہ مستور عالی مقام آ رہی ہے. فرد ثانی سنانی نہیں جناب دے دلان تے نقش کرنی ذہن میں دار کرنا. وہ مستور وہ مستور عالی مقام آ رہی. کون مستور؟ وہ مستور عالی مقام آ رہی ہے. پیغمبر بھی جس کے ہے تعظیم کرتے ہے تعظیم کرتے وہی لائے کے رہی ہے.
बहुत मेहरबानी, थोड़ा थोड़ा तेज हैदरी आइले, बहुत मेहरबानी। वो मस्तूर आली मकाम आ रही है, पैगंबर भी जिसकी है ताज़ीम करते, वही लायके एहतराम आ रही है। ईसाइयां ने पादरी आख्या मुबाला नहीं करना, ईसाई आते कल तक रोला पाए असी, हुण गल तू फिरन लगा है, मैदान छड़ के जा रहे हैं, वजह ते दस होया कि पादरी आदाए मैं डरता हूँ घर पर दुआ इसने कर दे, मैं डरता हूँ घर पर दुआ इसने कर दी, हमारी नस्ल भी रहेगी न बाकी, मोहम्मद के पीछे वो हैदर के आगे, वो हैदर के आगे सभी औरतों की इमाम आ रही। इन्हां हत्थां दी खैर होवे, बादशाह दी जरी ते लगन, सारे मिल के हाथ उठा के हैदरी, बहुत मेहरबानी, जिंदा हो सलामत रहो बाबा, थोड़ियां नस्लां बाद ने। मैं फिर पढ़ देना, पादरी आख्या मुबाला नहीं करना, इन्हें आख्या क्यों नहीं करना, कोई वजह दस के बन गया, हुण तक सारे राजी हैं, हुण तो मैदान छड़ रहे हैं, ये अपनी कौम नूं आदा है मैं डरता हूँ घर पर दुआ इसने सभी औरतों की इमाम आ रही है। बहुत मेहरबानी, हैदरी आइले, बहुत मेहरबानी। ईसाइयां दे पादरी आख्या कि हुण असी अगर मैदान छड्डदे हां, मालिक कबूल फरमान, हुण मैदान छड्डदे हां ते कोई जुर्माना देना है, लिहाजा माल इकट्ठा करो। जुर्माना उन्हें इकट्ठा किया, लफ्ज़ सुनना न्याज़ मौला, जुर्माना इकट्ठा किया 1000 दिनार, 1000 दिनार जुर्माना इकट्ठा किया। पादरी आदे 1000 दिनार होर इकट्ठा करो, लफ्ज़ सुनना नजरे अल्लाह ने आदे हुसैन जेड़े अदब दी ज़ाकरी दे कायल हो, 1000 दिनार होर इकट्ठा करो। वो आदे क्यों जुर्माना तो देवन लगे हाँ, उस आख्या रसूल दी धी आई है उन्होंने खाली टोरना जे। मैं बिस्मिल्लाह करा तेरी मार्फत नूं सलाम है, शरीफां दे नाल धीआं आवन ते उन्होंने खाली नहीं टोरी दा, ये गल करन दी देर आई और यही वजह आई, इस हया दी वजह तू अज भी ईसाई बाकी ने। ज़ेनमेदार करना वो आदन जरा डसात सही, इतनी ताजीम इतना मरतबा, ए बीबी दा मकाम मरतबा ते दस पादरी अदाए है, मासूम बीबी है सरदार ज़ादे, है मासूम बीबी है सरदार ज़ादे, है ताज़ीम वाजिब करो फातिमा के, है ताज़ीम सिर जावे अदब से झुकाए हुए अपने सर को, झुकाए अपने सर को, वो मरियम भी करने सलाम आ रही। मैं आ रहे तुहाडा आबाद रो बाबा, फिर पढ़ते हैं जनाब। शाबाश शाबाश शाबाश, माशाल्लाह माशाल्लाह। हैदरी आइले, जिंदा हो सलामत रो बाबा, मालिक कबूल फरमा, मालिक कबूल फरमा। मैं फिर पढ़ते हैं जनाब। हैदरी आइले, जिंदा हो सलामत रहो,
पादरी आख्या मैं दसेंदा ये कौन बीबी है? मासूम बीबी है सरदार है ताज़ीम क्यों अदब से झुकाए हुए अपने सर को, झुकाए अपने सर को वो मरियम भी करने सलाम आ रही। हैदरी आजी बहुत मेहरबानी, जिंदा हो सलामत रहो। थोड़ी क्या बात है जनाब, अदादार वसदे रहन। एक सलवात पढ़ो बुलंद आवाज जनाब। ज़हरा पैगंबर ते रब दी अताए, ज़हरा पैगंबर ते रब दी अताए, ज़हरा पैगंबर ते रब दी अताए, ज़हरा पैगंबर रब दी अताए, ज़हरा पैगंबर ते रब दी अताए। ए इस्मत दी आयत है खैर निसाए ज़हरा। बहुत मेहरबानी। हैदरी आए अपनी जिंदगी च नबी ताजीम कर कर के दसिया जो बतूल दा मकाम के जड़ा मी पाक सैयदा आवेना जनाबे सरवरे कायनात जी हस्ती दी तस्कीन दा नाम ज़हरा है। ज़ेनमेदार करना इयो आँख टुरे आ जहाँ तो नबी मेरी पग दीवार से इयो मैं निधि, इयो आँख टुरे आ जहाँ तो नबी मेरी पग दीवार से इयो मैं निधि। मेरे बाद ई को कोई दुख ना आवे, मेरे बाद को कोई दुख न आवे, कोई देख झिणका न ज़हरा रवा वे मेरे बाद को बिस्मिल्लाह करा बाबा। मौला तेरा गिरिया कबूल फरमावे। सोने रो पे हो इयो ही हक आई, इत्थे ही मैं लैके आवना चाहता ही। इयो आँख टुरे आ जहाँ दोन मेरी पग दीवार इयो मैं दिए, मेरे बाद इको कोई दुख ना आवे, मेरे बाद कोई दुख न आवे, कोई देख झिणका न ज़हरा रवा वे। पर सवाल आलिया एक सवाल करना चाहता, ए दसाओ जेड़ी पाक नबी ताजीम करके विखाई नबी दे जावन दे बाद लोगां ए सलूक कीता है? इंसाफ नाल दस। मैं दसावां जो लोगां बाद विच परचाया किवें ज़हरा दी जिंदगी जख्म गा मुकाए, एह जख्म धिया ते पुत्रा दी मां। ज़हरा दी जिंदगी मिधिया ते पुत्रा दी माए, पुत्र दो में कुस गए बेजुर्मो खताए, पुत्र दो में कुस बेजुर्मो खताए। धिया रोल के मोया ने चादर लुटा हे ज़हरा। मैं बिस्मिल्लाह करा बाबा। बाबे दे जावन दे बाद उसे तखत दे सामने आ गई जिथ बाबा बांधा हाई। 9 घंटे खड़ी रही है, 9 घंटे खड़ी रही है, किसे भी नहीं पूछा जो किवें आई है। 9 घंटे गुजरन दे बाद एक जालिम आदा किवें आई है? बीबी आदि मैं अपने प्यो दा हक लैवन आई हाँ।
اپنے پیو دا حق لون آئیاں انصاف نال دس انہاں حق دیتے میں دساواں انہاں کیڑا سلوک کیتا ہے اے ظالم آدن کوئی چھوڑ ورثہ نہیں ٹریا رسول تو مسئلے تو بھول گئی یا چپ کر بطول کر لمی ماتم زندگی دا پتہ کوئی نہیں کوئی چھوڑ ورثہ نہیں ٹریا تو مسئلے تو بھول گئی یا چپ کر بطول ودیرون دی زہرا تے ڈوے گوائے ودیرون دی تے ڈوے گوائے پیرو کے بابے دا لکھیا بکھائے زہرا بسم اللہ کرم بابا جڑا انہا ظالمہ آکھے تم مسئلے تو بھول گئی ہیں پیو دی قبر تے آئیے میں پھر پڑھتا ہوں کوئی چھوڑ ورثہ نہ ٹریا رسول تو مسئلے تو بھول گئی یا چپ کر بطول ودیروں دی زہرا تے ڈویں گوائے ودیروں دی عددارو روان آلے پر سوال آلے میری پاک سین پیو دی قبر تے آئیے قبر تے جھان پئیے رو رو کے آدیے او ہس ہس کے ہزے آن دانا چیندہ سند دے پیا ٹکڑے ٹکڑے کرے دا ماتم کر لیں آج پہلی محرم میں بسم اللہ کرا مولا تیرا گریہ قبول فرماوے او ہس ہس کے ہزے آن دانا ہم چیند سند دے بابا فدک آ چڑائے پائیا ٹکڑے ٹکڑے کر کے سند رسول دی لکھی ہوئی تحریر ٹکڑے ٹکڑے کی تھی اے سارا منظر ویک کے میری پاک سین شہزادیہ کنال اللہ کے گھر آ گئی جڑے ویلے گھر آئی سین آلیہ دی نگاہ پئی بی بی آدھی اماں جڑا دربار گئی آمیں توال کالے آئین ہائے ہائے میں صدقے جاواں جڑا جائیے جڑا گئیے توال کالے آئین اللہ دنائی ڈسا کیڑا منظر ڈٹھائی جوال سفید ہو گئے میں پاک سین دھی کوہانا لاگے بین کر کے آدھیے نہ پوچھے حال در بار دایا کھسین سمجھ ویکھ آئیاں میں کسدا حسین بسم اللہ کرا میں بسم اللہ کرا مولا ماتم قبول فرماوے نہ پوچھے حال در بار دایا کھسین سمجھ سند نہیں الاشاں دے ٹکڑے میں چاہے سند نہیں الاشاں دے ٹکڑے میں چاہے نہیں میں دی تینڈی بچ دی ردا سند نہیں الاشاں بسم اللہ کرا بس ہو گئی میرے حصے دی مکان بطول دا آخری ویلا بی بی پیو دے روزے تھے آئی آدھیوں میرا نبی اندر سردار دھی تھاک پئی آئی قبر چواز یہ آمن دھی میں تڑا انتظار پیا کریں دا بی بی آدھی یا علی میں تیرے نال کچھ گلنا کرنی ہیں کیا آکھنا چاہندے ہو بی بی آدھی ہکلازہ میں نو حسنین نو ٹورن دے ہو حسنین کو بلایا فرمایا ونجو نانے دی قبر تے جا کے آکھو اممہ بیمارے دعا منگنا ہے اممہ بیمارے
दुआ मंगण आया। एक लाजा निगाह मेरे वाले पासे, एक गल का जवाब देना। जेड़े बजुर्ग चिट्टी दाड़ी वाले बैठे हो, अगर किसे शरीफ हाथ जोड़ने होवन इंज जोड़दा? बोलो। अल्लाह जाने केड़ी मजबूरी बन गई, मैनी सैन इंज हाथ जोड़न। सिर ते मातम आवे, सिर ते मातम आवे। बीबी आदि या अली मेरी खिदमत च कोई कमी रह गई होवे माफ करे। सारी जिंदगी खिदमत च कोई कमी रह गई होवे तो माफ करे। बीबी आदि कुछ वसीयतां, केड़ियां वसीयतां? पहली वसीयत, मेरे जनाजे ते ओ ना आवन जिन्हां मेरा घर जलाया है। मेरे जनाजे ते ओ ना आवन जिन्हां दरबार खड़ा कीता है। मेरे जनाजे ते ओ ना आवन जेड़े मेरे प्यू दे जनाजे ते ना आन। या अली मैनी कबर दा निशान मिटा छोड़े। या अली मैं बाबे दी उम्मत तू बड़ा डरी हुई हाँ, कम अज कम 40 दिन मेरी कबर ते पैरा देवे। इंज लफ्ज सुनदा मैं वैन करा हो गए, मेरे हिस्से दी मुकान इत्थां ही छोड़दा पिया। वसीयतां होंदियां आईयां। बीबी आदि या अली खुदा मैनूं 2 पुत्र अता कीते। हौसले नाल वैन सुनना नियाज़ मौला। 2 पुत्र अता कीते, 2 धियां अता कीतियां। पुत्र इमाम, धियां मासूमा। मेरे बाद जड़े घर आवे ते घर दे दरवाजे ते कोई आयत तिलावत फरमाना। अली आदन क्यों यादगार है रसूल, ए मेरा घर नहीं। बीबी आदन है तुहाडे ही घर है, मगर अगे जड़ा तुस आंदे हो मेरी ज़ैनब मेरा ओला घिन दिए। मैं होवना कोई नहीं, ओ कहदा ओला घिन सी। असा रों देता मेरी सैन जड़ाई गल कीती है उस धी दे मुतल्लक गल कीती है जड़ी एडी पर्दादार आई। कदी 36 बाजार, कदी उस बाजार पैदल टुरदी रही है, रो रो के आदि है चादर दियो मैं थोड़े नबी दी दिया। अल्लाह मान, अल्लाह मान, अल्लाह मान। मौला तेरा पुरसा कबूल फरमावे। मैं बिस्मिल्लाह करा बाबा छुड़े ना पिया। टाइम मेरे सामने, वसीयत सुनना नियाज़ मौला। वसीयतां होंदियां आईयां। एक मेरी सैन औखी वसीयत की थी। बीबी आदि या अली मेरे बाद शादी जरूर करें। क्यों यादगार रसूल तुहाडे बाद ता शादी। बीबी आदि ईवा से आदि पईया मैं चाहती हाँ जो मेरिया धियां दे बिरा ढेर होवन। आवाज आंदी है मेरा बिरा कोई नहीं, मैनू घर आके मारा ही ने। मैं आधा सा रों देता जाना बिरा कोई नहीं, घर आके मारा ने। जांदे 18 हैं उन्होंने बाजार आए जमारा ने। मैं बिस्मिल्लाह करा, मैं बिस्मिल्लाह करा बाबा। मेरी सैन वसीयत करके आदि है हसनैन दा बाबा ओ मेरे पास तो हाथ जावे हौले हौले जिन्ना मोहसिन पाक शहीद कीता है ना आवन मैया ते कोले। रो रो के आदि बैठी है आध रात को ज़ैनब मेरी लाश ते आवे। ओ जड़ा पखी कोई ना बोले कुलसूम दे सर दे आयो चादर होवे मेरी लाश ते वाल ना खोले। आखिरी में इंसाफ नाल दसा मखदूमा वसीयत कीती आई मेरी एक नहीं 40 कबर बनावी। 40 कबरां अली बनाइया। एदी वजह क्या है? एक वैन करना चाहता सिर चावी तो वेखी मेरे पासे कोई दस संगदा है एक मैयत की दे ते क्यों 40 कबर बनाई गई। तादाद पई दस दिए कबरां दी ज़हरा दी मैयत लुकाई गई। तादाद पई दस दिए आयो कबरां
लुकाई गई तेरी मुहब्बत वेख के एक होर वैन करदा कबर हिक होंदी है कबर हिक होंदी है ना जेड़ा कबरा हो जावन तक कब्रस्तान होंदा है तक कब्रस्तान होंदा इंसाफ नाल दस होया कतल बतूल दा पेकियां दे रुन्ना दो जगदा सरदार एक मैयत की दे त्रै प्यो पुत्रा कीता कब्रिस्तान तैयार एक मैयत की दे त्रै प्यो पुत्रा कीता कब्रिस्तान तैयार जड़ा वसीयतां कीतियां मेरी पाक सैन आलिया सैन को बुलाया बीबी आदि है मैंने दी हसन मेरा बड़ा पुत्र है हसन दी शादी करावे ते जड़ा दुनिया तो जावन लगे ओदा एक नहीं दो कफन बनावे हुसैन मेरा निक्का पुत्र है हुसैन दी शादी आप करावे हुसैन मेरा निक्का पुत्र है हुसैन दी शादी आप करावे ते जड़ा हुसैन दी शादी होवी एक वसीयत आखना चाहदियां बीबी आदि उनदी नाजुक कंड ते बीबी आदि तेंडे वीर हुसैन कुछ